الله الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الرسل والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون صدق الله العظيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما رب زدني علما رب زدني علما سبحانك لا علم لنا سبحانك لا علم لنا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين يا رب سلم وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم مورخہ 18 محرم سن 1421 ہجری مطابق 13 اپریل سن 2001 بامکام جامع مسجد فروقیہ قلعہ دیدار سنگھ مبلغ یورپ یا حضرت مولانا عبد الحمید وٹو صاحب واقعہ کربلا کے موضوع پر خطبہ جمعہ ارشاد فرما رہے ہیں تیار کردہ احمد سلامی کیسٹ ہاؤس بازار چوڑی گرہ نزد جامع مسجد عائشہ صدیقہ بالمقابل ادارت الخطوط احمد مارکیٹ گجرانوالا سامعین حضرات آئندہ دے حالات واقعات کس آدمی نے دنیا تے کتنا زندہ رہنا اودے نال اودی زندگی دے اندر کی کچھ پیش آئے گا کس مقام تو گزرے اُدھی آن علی لائف اور زندگی دے اندر خوشیاں کتنیاں نے غم کتنے نے راحتاں کتنیاں نے پریشانیاں کتنیاں نے ہر ایک دے تمام ایسے حالات دیاں کلیاں اور جزیات نو جانن والا صرف ہے اللہ بے شک
اللہ تبارک و تعالی اپنی مرضی نال کسے ایک حالت تو، ایک گل تو، ایک موقع تو، ایک بات تو اپنے کسے نبی نو بذریعہ وحی اطلاع کرے، اپنے کسے ولی نو بزرگ نو بطور کشف دے اطلاع کرے، اے او دی مرضی اور قدرت تے منحصر ہے۔ مستقل طور تے پوشیدہ رازاں دیاں چابیاں جڑیاں نے او صرف اللہ دی مٹھ اندر نے۔ بے شک بے شک بے شک۔ او دے تو علاوہ کوئی نہیں جاندا کل کی ہونا ہے۔ بے شک بے شک۔ ویعلم ما فی الارض ما ذا تکسب غدا۔ سبحان اللہ سبحان اللہ۔ کوئی نہیں جاندا آدمی دا ہور منصوبہ، آدمی دا ہور پروگرام، آدمی دی ہویت، ایدا منصوبہ، ایدی تدبیر اپنی عقل دے مطابق ہے، لیکن او نہیں ہوندا جو بندہ چاہے، او ہوندا ہے جو بندے دا رب چاہے۔ بے شک بے شک۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے، ایک بڈھی عورت آ گئی، مائی آ گئی، وہ آ کے کہنے لگی میرے محبوب علیہ الصلوۃ والسلام میں ایک بڑی ضروری گل کرنی چاہنی ہاں، مینوں بڑا کام ہے، میری گل سنو۔ حضور علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا میں معاملات اندر مصروف ہاں، میں فارغ نہیں، تو کل آ جائیں۔ مدینے دی وہ بڈھی عورت کہندی ہے ایک گل دا جواب تے دے سونیا۔ سبحان اللہ تے پابندی ہے، ایک گل دا جواب تے دے۔ آقا کہندے نے کیڑی گل؟ مائی کہندی ہے اے تانوں گارنٹی ہے کہ میں کل تک رواں گا۔ میں آواں کل، اج کوئی قلعے دا ہوندا، کوئی گجرے والے دا ہوندا کول تے کہندا مائیے کڈی گستاخ ہے، تیرے نزدیک اے وی نبی نو پتا نہیں بھی کل کی ہو۔ مدینے دی ایک بڑھیا عورت نے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے سامنے یہ سوال کر کے نبی نو دس دیتا کہ اسی او ہیاں جو تُو بنایا۔ سبحان اللہ سبحان اللہ۔ اسی اپنے کولو کوئی گل نہیں کیتی۔ محبوبہ اے تیرا درس ہے کہ کوئی نہیں جاندا کل کی ہوئی۔ اے اگے تفصیلی گل ہے کہ حضور نے فرمایا میں نہ ہویا تے صدیق کول آ جائیں۔ سبحان اللہ سبحان اللہ۔ میں نہ ہویا تے صدیق کول آ جائیں۔ صدیق کول آ جائیں کہن دا مقصد اے وے کہ اگر نبی نو، ولی نو، بزرگ نو، اسا تے ولیاں تے نبیاں دیاں اینٹیاں بنائیاں نے، نبی او جڑا اون والی ہر گل دسے، ولی او جڑا اون والی ہر گل دسے، نہیں۔ ایک عورت نے ایکو گل تے فیصلہ کر دیتا۔ بے شک بے شک۔ تے قرآن کریم نے آپ اعلان کیتا کہ اللہ دے سوا کوئی نہیں جاندا کل کی ہونا ہے۔ بے شک بے شک۔ کل کی ہونا کی ہونا ہے۔ اللہ اکبر یا حی یا قیوم برحمتک استغیث۔ میں ایک سوال کرنا تواڈے تو پوچھنا۔ ایک بندہ کروں چلدا ہے، سفر تے جا رہے ہیں، اللہ نہ کرے او دا حادثہ ہو جائے، او دی موت واقع ہو جائے، او آدمی ایمان والا ہے، مومن ہے، مسلمان ہے،
یقیناً وہ شہید ہے. بولو بے شک. وہ کی ہے شہید ہے. کیوں شہید ہے؟ کیوں کروں باہر نکلے ہے؟ انہوں نے نہیں پتا کہ حادثہ ہونا ہے. بے شک حادثہ ہونا ہے. تے جے ایک بندہ کرو اس نیت نال جائے کہ میں گڈی تے جا کے اس تو بہن لگا تے مینو پتا بھی ہے کہ راہ دے وچ حادثہ ہو جانا ہے تے میری موت بھی واقع ہو جانی ہے، اینو شہادت کہاں گے یا خودکشی؟ خودکشی. بولو یار خودکشی. ایک آدمی سڑک دے کنارے کھڑا ہے، او نہیں جاندا کہ آن والی بس میری موت دا پیغام لے کے آ رہی ہے، او شہید ہے. تے جیڑا بندہ اس نیت نہ کھلووے بھی بس چڑھ دیئے تے چڑھے، او شہادت دا درجہ پائے گا خودکشی دا. حضرت عیسیٰ علیہ السلام نو شیطان ملیا، کہندا ہے اے اللہ دے نبی، اے عیسیٰ تیرا اے ایمان ہے کہ وہی ہوندا ہے جو تقدیر وچ لکھے ہے؟ آپ نے فرمایا بالکل نہیں. کہندا پھر پہاڑ تو جھاڑ مار، جو ہوئے گا دیکھی جائے گی، تیرا جو ایمان ہے کہ وہی ہونا ہے جو اللہ نے چاہنا، تو پھر پہاڑ تو چھال مار. حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام کہندے نے بھائی مانا رب نو نہیں ازمائی دا، رب بندیاں نو ازمان دے، بندے رب نو نہیں ازمان دے. میرے معزز سامعین، میں بات دلائل دی بنیاد تے، عقائد و نظریات قرآن و حدیث دے برہان دی بنیاد تے کہنا کہ حضرت حسین علیہ الصلوۃ والسلام اگر خود سفر کیتا ہے یا اپنے بھائی مسلم نو کوفے دی طرف روانہ کیتا ہے تے اس بنیاد تے کیتا ہے کہ حسین نہیں سن جان دے کوفے اندر کیسے حالات پیدا ہون گے، مسلم نیشن جان دے کہ میری شہادت واقعہ ہوئے گی. مسلم نے کوفے اندر جا کے، حسین نے کربلا دے اندر جا کے اپنے سر سر مال دل دی بازی لگا کے شہادت دا رتبہ پا کے مسلمانہ دے ایسا کی دے نو جلا بخش دیتی کہ او ہی جان دے کہ کل کی ہونے جنوں رب کہیں حسین نہیں سی جاندا بھی اگوں کی ہونا ہے. انشاءاللہ میں بڑے سادہ الفاظ میں آپ کے سامنے دلائل رکھوں گا ابھی، انشاءاللہ سادہ الفاظ میں، جسے میٹرک کا اسٹوڈنٹ بھی تسلیم کرے گا کہ ہاں یہ حقیقت ہے اور یہ بات اس کی نظروں سے گزری ہوئی ہوگی. کیا ہے؟ کچھ بھی نہیں ہوتا. بات آپ سمجھ رہے ہیں میری؟ بے شک. ہاں حضرت حسین نہیں سن جان دے کہ اگے کی ہونا ہے. بولتے چھڈو یار، کی ہونا ہے؟ میں ایتھے جمعہ پڑھاندا سا پیا تے مینوں پتہ سی کی ہونا ہے. نہیں پولیس پانی ہے، پھر انہیں لبنا ہے. واہ کیا صدقے جاواں اس پولیس تے، کپڑے لا کے ڈاکہ مار دیں جدو مار دیں. سمنا باد گئے نا لاہور، وردیاں تھانے رکھ گئے، دوجے کپڑے پا کے گئے. بس اتنے کی تند نہیں وگڑی، تانی وگڑی. ہاں جی جس ملک دا وزیر اعظم بھی ڈاکہ مارے اتنے سپاہی تو کی دکھ. بے شک پولیس والوں کو بہ جاؤ، جتنے بہن گے نا بہ کے تبصرے کریں گے وہ یار فلانے تھانے چ لگیے، کیوں اتھے بڑے کیس ہوں گے. جس ملک کی پولیس کا خود سے یہ ذہن ہو کہ جرم ہونے چاہیے، جرم ہونے چاہیے چاہیے، وہاں جرائم کا خاتمہ ہو سکتا ہے؟ نہیں. ایک آدمی کرسی پہ بیٹھا ہوا ہے، وہ یہ سوچ رہا ہے یار چھڈو پرا یہ بھی کوئی تھانا، کوئی لڑتے ہی نہیں کوئی لڑتے ہی نہیں، کوئی ڈکیتی نہیں، کوئی چوری نہیں. ہاں جی سا لگا ہے نا اتنے ایمان، دس دس کیس دہڑی، دس دس کیس ہائے ہائے. واہ ناکامی متائے کارواں جاتا رہا، کارواں کے دل سے احساسے سیا جاتا. تو میرے معزز سامعین، میں گزارش یہ کر رہا سا
کہ حضرت حسین علیہ الصلوۃ والسلام دی زندگی دا اے سفر اس گل دی بڑی دلیل ہے کہ جے نواسا رسول نو آن والے حالات دا نہیں پتا تو پھر مڑی شاہ نو بھی نہیں پتا. ایک تو یہ مصیبت ہے بھی جیڑا بندہ ہوندا نا وہ اگے اپنے نال شاہ لا لیندا پیچھوں بھاوے ٹالی ہو گئے. اینے گل ہے نا پچھوں میرا مطلب پرانا چھپڑ چگیا ککر دا مڈ اگوں شاہ کیونکہ انہوں نے پتا ہے بھی شاہ ہوئے تو باوے ہوئے باوے ہوئے تو اگوں مولا ہوئے. ہاں جی تو مولا بن کے جو مرضی کی تھی نواسا رسول دا تھوڑا مکان بولو یار نانا بھی آکھے مینو نہیں پتا کل کی ہونا تے نانے دی گود وچ کھیڈن والا کندیاں تے بہن والا لب چسان والا سبحان اللہ او دا بھی یہی عقیدہ ہوئے کہ میں نہیں جاندا کل کی ہونا. بزورے بازوے تقدیر شمشیریں نہیں چلتی بزورے بازوے تقدیر شیریں نہیں چلتی جہاں تقدیر چل جاتی ہے تقریریں نہیں چلتی جہاں تقدیر چل جاتی ہے تقریریں نہیں چلتی. تیاریاں صحابہ آ رہے ہیں حسین کی گل ہے کوفے نہ جانا کوفے نہ جانا. اٹھائیں تاریخ ہسٹری آف اسلام جو کالجوں میں بھی پڑھائی جاتی ہے وہ دیتی آج اسی گل کریں گے انشاءاللہ. لمیاں البدایہ ون نہایا نو چھڑو امام ابن کثیر دی تاریخ دی کتاب نو چھڑو ابن اسیر دی چھڑو ہاں جی عام جڑی سارے پڑھ لیندے نے نا اسی تاریخ تے انشاءاللہ اج دیکھنے ہاں کہ شہادت حسین اللہ اکبر یا حی یا قیوم برحمتک استغیث. لوکاں نے تے شہادت اینو سمجھیا ہوندا ہے بھی پاویں شہید ہونے والے دی شہادت پنجا منٹاں جو ہی ہوے سنن والے آندے نے بھی ترے کو ہفتے لگنے چاہیے ترے کو ہفتے لگنے جو جی انہوں نے کچھ شہادت بیان کی ہو سکے ادھروں فیر وجہ بندہ شہید ہو گیا. شہادت تو یہ ہوتی ہے ہاں جی کہ گھوڑا کمدا پیا ہوے سکینہ کول کھلوتی ہے جی تے بھی ویری ابو جی آکھیے ہفتے آئے نا شہادت کا ہاں جی تلوار مارن والا بندہ سامنے آوے تے حضرت حسین کھلو کے آخر کھلو جرا میری گل تو سن لے مارن والے سنتے ہوں دن کما لے یار پتہ نہیں حقائق کتنے چلے گئے ہاں جی تے حضرت حسین انہاں چر شہید بھی نہیں ہوندے جنی دیر تک خیمے چ آواز نہیں آ جاندی خیمے چ آواز آوے گھوڑے دیاں لتاں کمبن ہاں جی حضرت فاطمہ تزہرا جھوٹا دے سردار جھوٹ ہنج دا تول تول کے مار دینا سکے جی جھوٹ ہنج بولو بھی پتہ نہ لگے سچ کی ہے تے جھوٹ کی ہے. یعنی جیڑا کم بازار وچ شروع ہے وہی ممبراں تے شروع ہے. آ بھائی جتی کنے دی ہے او جی ویچی تے 800 دی ہے تسی 750 دے چھڈو وہ بھاویں 125 دی ہوے یہ گل ہے پھر اندر میہ نہیں پیندا میہ ساڈے تے پینا ہے ایڈے سارے چنگے کام ایڈے چنگے کام نے سارے تو میہ کتوں پینا اللہ اکبر یا حی یا قیوم برحمتک استغیث. میرے معزز سامعین حقائق کو سمجھیے خدا را حقائق کی بنیاد پہ آئیے کیوں جھوٹ جھوٹ ہوتا ہے حقیقت حقیقت ہو بے شک جھوٹ ہوا کی طرح اڑ بھی جاتا ہے بکھر بھی جاتا ہے حقیقت ہمیشہ رہتی ہے اور ہمیشہ رہے گی بے شک ہمیشہ رہتی ہے اور ہمیشہ رہے گی. آ گیا سارے کوفی
خط آ رہے ہیں وفد آ رہے ہیں حسین ساڈے کول چلو حسین ساڈے کول چلو ہاں میں کہہ رہا سا بھی جھوٹ ایڈا تول کے کہندے نے جی اے ایک ویکھی برکا پوش خاتون وہ آئی کربلا دے میدان چ تے برکا پائے ہے کہ میں پوچھ سکنا بھی وہ برکا کیڑے ملک دا سی اس برکے دا رنگ کی سی اس لیے برکا کیڑا چلدا سی ہائے میں نے سات جمعے حضور علیہ الصلوۃ والسلام کی بیٹیوں پہ آپ کے سامنے گزارشات پیش کی ہیں اور سیرت زہرا پہ میں نے تین جمعے پڑھائے تین ہے چار کے سٹ ہیں چار کے سٹ ہیں ہاں چار کے سٹ ہیں سیدہ فاطمہ تزہرا کی سوانح عمری پہ میں یہ آپ سے گزارش کروں گا کہ وہ کے سٹ لیں انہیں پھیلائیں انہیں سنیں نبی دی جیڑی بیٹی اپنے دنیا تو جان تو پہلا آکھے مینوں دسو میری منجی تے پردہ کیویں دا ہووے گا میری منجی تے پردہ میرا جنازہ کیویں چکو گے میرا جنازہ او نبی دی بیٹی مانجا پھڑ کے کربلا چ جان او کیڑا سی اتھے غیرت مند کہ فاطمہ تو زہرا جیڑیاں نے او تے پھڑ کے جھاڑو پھیر دیاں ہون اور تو دل کردا ہے تہاڈا استاد جھاڑو پھیردا ہوے تسی چپ کر کے بیٹھے رہو پیر جھاڑو پھیردا ہوے تسی خاموش رہو تہاڈی ماں جھاڑو پھڑیا ہوے تسی خاموش رہو ہیں تے فاطمہ تو زہرا رضی اللہ تعالی عنہ میدان کربو بلا دے اندر جھاڑو لے کے آئیاں جھاڑو پھیرن تے کسے جھاڑو بھی نہ پھڑیا کسے نے نبی دی بیٹی نال اینی وی ہمدردی نہ کیتی او جیڑی نبی دی بیٹی فاطمہ اے برداشت نہیں کر سکی کہ کربلا دے روڑ او ظالمو کچھ تے خدا دا خوف کرو نالے آندے او ریت سی نالے آندے او روڑ سن تو قوم دے بھی صدقے جا اینا بھی منہ تے بکل ماری ہوندی تے رون تے ٹل پایا ہاں او جتھے ریت ہووے اوتھے بھی روڑ پیراں نوں چبدے نے نہیں او دس چھڈو کی ہو گیا نہیں تن میں شہادت سنانی میں تینوں گپاں نہیں سنانی ریت جتھے ہوے ریت اوتھے نال پیراں چ چبن والے روڑ بھی ہوندے نے نہیں او ریت تے سگوں لوکی پاندے ہی اس تو نے بھی تھاں پولی ہو جائے بے شک کدی ریت لا رانا کدی روڑا لا رن ہوندا ایک تقریر چ اینا تضاد سمجھ میں او چپ کر کے بیٹھا او کہدا بس سانو دسی جا جو توں آکھے بالکل ٹھیک ہے میرے معزز سامعین جیڑی فاطمہ تزہرا رضی اللہ تعالی عنہا جن نے اے برداشت نہیں کیتا میرے لال میرے حسین دے قدماں وچ روڑ چب جان اونے حسین دے جگر وچ تیر کیویں برداشت کیتا جیڑی اما روڑ چگ سکدی سی تیر نہیں سی کڈ سکدی بولو تے جے تیر کڈن کوئی نہیں آئی تلوار ہٹان کوئی نہیں آئی تے سمجھ لو اوتھے کوئی نہیں سی صرف حسین دا رب موجود سی اے سارے حالات ویکھن دا حوصلہ رب اندر اے ہور کسے اندر نہیں بے شک میرے ویر مسلم تو تیاری کر لے میں کملی والے دا نواسا ضرور ہاں میں او حسین ہاں کہ جنے محبوب دیاں موڈیاں تے بیٹھ کے جنوں کھیلن دی سعادت ملی ہے میں جدوں کھیلنا چاہندا ساں تے میں محبوب دیاں زلفاں نال کھیڈ لیندا ساں میں جدوں لوری سننی ہوندی اپنے انداز دی تے محبوب مدینہ علیہ الصلوۃ والسلام دی گود دے اندر بیٹھ جاندا ہوندا ساں اے سارے مقام میرے موجود نے اے سارے مرتبے میرے موجود نے اے ساریاں عظمتاں میریاں موجود نے اے ساریاں شاناں میری موجود نے لیکن میرے ویر مسلم تو جا کے حالات دا پتا کر کے آ تاکہ دنیا نو پتا چل جائے کہ آنن والے حالات نو جانن والا کون ہے قال اللہ تعالی الا اللہ عنده علم الساعة وینزل الغیث
وَيَعْلَمُ مَا فِي الْأَرْحَامِ يَعْلَمُ مَا فِي الْأَرْضِ مَاذَا تَكْسِبُ غَدًا بے شک اللہ دے سوا کوئی نہیں جاندا کہ قیامت کدوں آوے گی اللہ دے سوا اے بھی کوئی نہیں جاندا کہ بارش کدوں برسے گی اللہ دے سوا اے بھی کوئی نہیں جاندا کہ ماں دے پیٹ اندر کی اے بیٹی اے تاں وی اللہ جاندا اے بیٹا ہوئے تاں وی اللہ جاندا اے اے چک کے 9 مہینے چل تے سکدی اے پر جان نہیں سکدی پہچان نہیں سکدی جے چکن والی نو نہیں پتا تے سائڈ والے نو کی پتا ہو سکدا اے کسے ہور نو کی پتا ہو سکدا اے الٹرا ساؤنڈ دے تو مسنا اے مثلاً میں کسے نو آکھاں کوئی نہیں جاندا باہر گلی وچ کی اے تے جیڑا اٹھ کے جا کے ویکھاوے او تے مستثنا ہی ہوے گا نا نالے میرا اے موضوع ہوندا میں دے تے تفصیلی دلائل عرض کردا میں تے حسین دا عقیدہ پیش کر رہا ہوں جیڑا حسین دا آنا پتا چل جائے اے گورنمنٹ نو بٹھا لینا امن کمیٹی دیا ممبران نو بٹھا لینا مولویاں نو بٹھا لینا ذرا واعظاں نو بٹھا لینا ذرا خطیباں نو بٹھا لینا ذرا ذاکراں نو بٹھا لینا ذرا مسیح خانہ نو بٹھا لینا بیٹھ کے فیصلہ کر حسینی او ہوے گا جد عقیدہ حسین نال ملدا ہوے گا جے سارے سبحان اللہ خود میں ایک ہور گل کراں حسینی تے میاں ہوے گا نا جدی نماز حسین نال ملدی ہوے گی اور جدی داڑی حسین نال ملدی ہوے گی اور جدی پگڑی حسین نال ملدی ہوے گی سبحان اللہ سبحان اللہ پہلے تو داڑی کیوں نہیں رکھ دو چھڈو جی پرا داڑیاں والے تو حسین نو شہید کیتا سی تے میں کہ جڑے شہید ہوئے سن انہاں دی منی سی انہاں دی داڑھی نہیں سی مارن والے نو ویندے ہو تے جنہاں تے بیت رہی ہے انہاں داڑھی نہیں سی رکھی ہاں جی میرے معزز سامعین جدا حسین نال دا ملدا ہوئے گا او حسینی بے شک دل کردا تانوں بندہ ایک کپ چاہ پیا تے چھٹی کرا چھڑے حضرت حسین کربلا چ کی مظلوم سن جو تسی مظلوم جدی ادا حسین نال ملدی ہوے بولو کون بولو نا یار او حسینی ہوئے گا نا میرے معزز سامعین میں گزارش کر رہا سا اے حضرت مسلم رضی اللہ تعالی عنہ حضرت حسین دے مشورے دے نال اے کوفے وال سفر کردے جا رہے نے کوفے دے اندر پہنچ چکے نے نعمان بن بشیر موجود ہے اونے کوئی تعرض نہیں کیتا حضرت مسلم رضی اللہ تعالی عنہ نے آ کے اعلان کر دیتا مینو حسین دا نمائندہ کہندے نے میں حسین دا قاصد بن کے آیا میں حسین دا الچی بن کے آیا کوفے والے بڑے خوش ہو گئے کہنے لگے اچھا تو حسین دا نمائندہ تو حسین دا قاصد ست بسم اللہ آ ساڈا مال تیرے لئی ساڈیاں جاناں تیرے لئی بڑیاں وفاداریاں دا اظہار ہون لگ گیا جس وقت وفاداریاں دا اظہار ہو رہے ہیں صرف وفاداریاں نہیں کیتیاں گئیاں اے حضرت حسین رضی اللہ تعالی عنہ آپ دی نام دی بیعت حضرت مسلم دے ہاتھ تے کیتی جا رہی ہے بیعت دا سلسلہ شروع ہو رہا جے امنیاں عقیدت مندہ دا ہجوم شروع ہو گیا امنیاں پروانیاں دا ہجوم شروع ہو گیا چان والیاں دا ہجوم شروع ہو گیا اے سارے آ کے حضرت حسین رضی اللہ تعالی عنہ آپ دے نام دی بیعت کردے نظر آندے نے حضرت مسلم رضی اللہ تعالی عنہ ہر گھر دے مہمان بہ بندے نے ہر گھر جڑا ان تلیاں تے چکدا نظر آندا اے سبحان اللہ سارے نال حضرت حسین دے لگ گئے کہن لگے کہ حسین دے نام دی بیعت کرن والے آپ سنیہ کلن والے البدایہ بن نہایا کے حوالے سے میں یہ عرض کر رہا ہوں کہ حضرت حسین رضی اللہ تعالی عنہ کے پاس کوفے سے صرف خطوط نہیں جاتے تھے بلکہ حضرت حسین رضی اللہ تعالی عنہ کے پاس
کوفی اپنے وفد بھیجتے تھے وفد بے شک وہ کہندے سن آؤ ساڈے کول جی ساڈے کول آؤ اسی تانوں امام منانگے امام بناوانگے تہاڈا ساتھ دیاں گے یزید دے مقابلے دے اندر یزید سانو برداشت نہیں تسی ساڈے کول آ جاؤ حضرت مسلم رضی اللہ تعالیٰ عنہ پہنچے ہر طرفوں بیعت دا سلسلہ شروع ہو گیا حضرت مسلم رضی اللہ تعالیٰ عنہ نے مطمئن ہو کے خط لکھ دیتا اے میرے ویر حسین میرا خط ملے تے تسی جدے نال کوفے تشریف لے آو کیوں حالات بڑے سازگار نے حالات بالکل ساڈے حق دے اندر موجود نے آجو جلدی تشریف لے آو ادھر جناب گورنمنٹ اندر تبدیلی آ گئی نعمان بن بشیر نو معطل کر کے عبید اللہ ابن زیاد نو گورنر مقرر کر دیتا گیا عبید اللہ ابن زیاد جدوں کوفے دے اندر پہنچیا اونوں احساس ہو گیا کہ اہل کوفہ حسین نال کتنی محبت کردے نے اہل کوفہ مسلم نال کتنی محبت کردے نے آئی اس نے اعلان کر دیتا کہ جیڑا مسلم دا ساتھ دے گا میں انہوں تباہ تے برباد کر کے رکھ دیا گا میٹنگ بلا لے بہت چلا کچھ یار آدمی سی میٹنگ بلائی اور اس میٹنگ دے اندر روسائے کوفہ نو اکٹھا کیتا اکٹھا کر کے بلا لیا اور کسرے خلافت دے اندر بٹھا کے اس نے کیا کہ جنی جلدی ہو سکے مسلم دا ساتھ چھڑ دیو مسلم دے نال نہ لگو سانو یہ چیز برداشت نہیں حضرت مسلم رضی اللہ تعالیٰ عنہ نو پتا چلیا کہ عبید اللہ ابن زیاد نے مارکا گرم کر دیتا ہے آپ حضرت ہانی بن عروہ دے گھر نے عبید اللہ ابن زیاد دے جاسوسا نے پتا کروایا اطلاع پہنچ گئی عبید اللہ ابن زیاد نے ہانی بن عروہ نو طلب کیتا کہندا میں سنیا مسلم تیرا مہمان ہے تے مسلم نو میرے حوالے کر حضرت ہانی بن عروہ کہندے نے میں مسلم نو تیرے حوالے نہیں کر سکدا کہن لگا میں انعام دیاں گا توجہ کرنا میں انعام دیاں گا مسلم نو میرے حوالے کر حضرت ہانی بن عروہ کہندے نے تو مینوں مال دین دی گل کرنا ہے میں کہنا وا مال مانگو تو مال دیں گے اور جان مانگو تو جان دیں گے مگر یہ ہم سے نہ ہو سکے گا نبی کا جاہو جلال دیں گے نبی کا جاہو جلال دیں گے اور عبید اللہ ابن زیاد نے ہانی بن عروہ دے قتل دا حکم دے دیتا حضرت ہانی بن عروہ شہید ہو گئے انہاں دی شہادت دی خبر جدو حضرت مسعود پہنچی کر دیاں عورتاں تے بچیاں نے رونا شروع کر دیتا حضرت مسلم رضی اللہ تعالیٰ عنہ تلوار لے کے باہر نکل آئے نے آ کے کوفے دے بازار دے اندر اعلان کیتا کوفیو میرے ہاتھ تے بیعت کرن والے ہو میری ہم نوائی دا دعویٰ کرن والے ہو میرے نال پیار تے محبت دا اعلان کرن والے ہو میرے پیچھے نمازاں پڑھن والے ہو اور میرا ساتھ نبھان دیاں قسماں اٹھان والے ہو سانو خط لکھ کے بلان والے ہو وفد بھیج بھیج کے منگان والے ہو نہ میرا ساتھ دیو میں عبید اللہ ابن زیاد نال مقابلہ کرنا چاہنا میرے معزز سامعین بہت سارے لوکی جمع ہو کے کسرو کسرے خلافت دا گراؤ کر کے بیٹھ گئے نے جدو کسرے خلافت دا گراؤ کر لیا روسائے کوفہ عبید اللہ ابن زیاد نال میٹنگ پہ کر دے نے عبید اللہ ابن زیاد نو پتا چلیا کہ لڑائی دا خدشہ لڑائی ہو جائے گی عبید اللہ ابن زیاد نے کیا اے میری میٹنگ دی محفل چ بیٹھن والے ہو سارے کسرے خلافت دی چھت تے کھڑے ہو کے
بیان کر دیو اپنے اپنے قبیلے والیاں نو سمجھاؤ کہ مسلم دا ساتھ چھڑ کے چلے جان، اگر مسلم دا ساتھ نہ چھڑیا تے میں تہاڈیاں گردنا تن تو جدا کر کے رکھ دیاں گا، ساریاں نو اپنی جان دے خطرے پے گئے۔ اللہ اکبر یا حیو یا قیوم میرا رحمتی کاستاغیز۔ او سارے کسرے خلافت دی جد دے کھڑے ہو گئے، کھڑے ہو کے منتا تے ترلے تے واسطے پان لگ پے، اے ساڈی برادری تے قبیلے والے ہو مسلم دا ساتھ چھڑ کے چلے جاؤ نا، اگر تسا مسلم دا دتا تے ساڈی موت یقینی ہو جائے گی۔ میرے معزز سامعین، حضرت مسلم رضی اللہ تعالیٰ عنہ نگہ کوفے دیاں گلیاں دے اندر کھڑے نے، لوکاں نے ہنیرے چ کھسکنا شروع کر دیتا، ایک جا رہے ہیں دو جا رہے نے، ایک روایت دے مطابق 18,000 بندے نے حضرت حسین دی بیعت حضرت مسلم دے ہاتھ تے کر لئی سی، لیکن جدوں لڑائی دا موقع آیا، جدوں لڑائی دا وقت آیا تے سارے حضرت مسلم دا ساتھ چھڑ گئے نے۔ تھوڑے جے مقابلے تو بعد، تھوڑا جا مقابلہ ہویا، حضرت مسلم رضی اللہ تعالیٰ عنہ دی پیشانی تے زخم آیا، آپ زخمی حالت وچ نے تے کوفی زخمی حالت دے اندر چھڑ کے حضرت مسلم نو تنہا تے آپ سائڈ تے ہو گئے۔ قلعہ دیدار سنگھ دی غیور دوستا، چند دن پہلے نہیں یار، چند گھنٹے پہلا، چند گھڑیاں پہلا، جڑے لوگ حضرت مسلم نو کر بلانا ساد ویندے سن، فخر محسوس کردے سن، انہاں نے اپنے اپنے دروازے بند کر لے کہ مسلم ساڈے گھر نہ آ جاوے، جے برآمدگی ساڈے گھر وچوں ہو گئی تے حالات خراب ہون گے، ساڈی جان تے عذاب بنے گا، سانو دکھ تے تکلیف آئے گی۔ اللہ اکبر یا حیو یا قیوم۔ میرے معزز سامعین، کیسا منظر ہوئے گا جدو حضرت مسلم رضی اللہ تعالیٰ عنہ مکے میں کوفے دیاں گلیاں دے اندر تنہا رہ گئے نے، کوفے دیاں گلیاں دے اندر حضرت مسلم پردیسی بن کے پھر رہے نے، کوفے دیاں گلیاں دے اندر حضرت مسلم بے وطن پھر کے بن کے پھر دے نظر آندے نے۔ حضرت مسلم رضی اللہ تعالیٰ عنہ کدی کسے سمت جاندے نے، کدی کسے طرف جاندے نے، کوئی بندہ مسلم نو گل لاؤن والا نظر نہیں آندا، کوئی بندہ مسلم نو دلاسا دین والا نظر نہیں آندا، کوئی بندہ مسلم دی حوصلہ افزائی کرن والا نظر نہیں آندا۔ حضرت مسلم رضی اللہ تعالیٰ عنہ شام دے اندھیرے دے اندر ایک گلی دے اندر ایک مکان دی دہلیز دے نال تنہا ٹیک لا کے بیٹھ گئے۔ اللہ اکبر یا حیو یا قیوم بے رحمتی کاستاغیز۔ میں کہنا حضرت مسلم آنسو بہا رہے نے، اے میرے پروردگار میرے ویر حسین نو کیویں پتا چلے گا بےمانی کا، پتا چلے گا دھوکھے کا، کیویں پتا چلے گا فراڈ کا، کیویں پتا چلے گا مکاری کا، کیویں پتا چلے گا جڑے گھر بلا کے چھڈ دین، گھر بلا کے چھڈ دین۔ انہاں تو وڈا دھوکھے باز کون ہو سکدا ہے، انہاں تو وڈا مکار کون ہو سکدا ہے، انہاں تو وڈا دغا باز کون ہو سکدا ہے، انہاں تو بڑا یار کون ہو سکدا ہے۔ حضرت مسلم رضی اللہ تعالیٰ عنہ ایک مکان دی دہلیز دے نال ٹیک لا کے بیٹھے ہوئے نے کہ یکدم مکان دا دروازہ کھلیا۔ تاریخی روایت دے مطابق ایک عورت برآمد ہوئی، عورت باہر ہوئی، انج دیکھیا، دیکھ کے کہندی اے دا تو کون اے؟ جدو بندہ آسرا لبدا ہووے، جدو بندہ حوصلہ لبدا ہووے، ایک مٹھا بول کوئی بولے تے آنسواں دے جام چھلک بیندے نے، پلکا اپنے سامنے دیوار تے بن نہیں مار سکدیاں۔ حضرت مسلم دیاں اکھاں وچ آنسو آ گئے، بیٹا کیوں رو رہے ہیں میرا تصور میں کہنا۔ حضرت مسلم آنسو بھر کے کہندے نے، اما میرے درد ونڈان والی ہے، اما میرے حالات پوچھن والی ہے، میرے قریب ہو کے ویکھنا تینوں نبی دے گلشن دی خوشبو آئے گی۔ اللہ
میرا پیشانی والا خون سونگ کے دیکھنا، میرے وال توجہ کر کے دیکھنا، تینوں پتا چلے میں کیڑی ٹہنی دا ٹوٹیا ہویا پھلا، تینوں پتا چلے میں کس باغ دا لگایا ہویا بوٹا وا، تینوں پتا چلے میری پتیاں دے وچوں خوشبواں کیڑیاں اودیاں نے، اماں مینوں مسلم کہندے نے، میں اج تو چند دن پہلے اینا امام بن کے آیا سا، میں اج تو چند دن پہلے اینا دا پیشوا بن کے آیا سا، میں اج تو چند دن پہلے اینا دا رابر بن کے آیا سا، میں نہیں سا جاندا کہ سارے بےمان وعدہ معاف گواہ بن جان گے، وعدہ معاف گواہ بن جان گے۔ اچھا اچھا بیٹا میں دروازہ کھولنی ہاں تیرے لئی، آنا میرا پرونا بن جا، آنا میرا مہمان بن جا، آنا میرے گھر دے اندر بیٹھ جا، اے حضرت مسلم نو پانی پیش دا، کھانا پیش کیتا، توازے کیتی، میزبانی دا مائی حق ادا کر رہی ہے، اللہ میں تیریا قدرتاں دے قربان جاواں، اللہ میں تیریا فیصلیاں دے قربان جاواں، اللہ میں تیری حکمتاں دے قربان جاواں۔ اے مائی مسلم نو سنبھال کے بیٹھی ہے، ادھر مائی در عبیداللہ ابن زیاد نے اعلان کیتا سی، جیڑا مسلم نو زندہ یا مردہ لے کے گا میں نو انعام نال نوازاں گا، اسے مائی دا بیٹا انعام دے لالچ دے اندر مسلم نو تلاش کردا پھر رہے۔ کار آیا، اماں اے کون ہے؟ مائی کہہ دیئے بیٹا اسی خوش نصیب ہاں، خوش قسمت ہاں، کیوں؟ نبی دے گلشن دا پھل ساڈا مہمان ہے، نبی دے گلشن دا پودا ساڈا مہمان ہے، اینوں بن عقیل کہندے نے، اے حضرت حسین رضی اللہ تعالی عنہ دا ویر پائیے۔ اچھا اماں آ گیا، کہندا چل میں تے تینوں عبیداللہ ابن زیاد کول لے کے جانا ہے۔ ماں کہندی یہ بیٹا انج نہ کر، کہن لگا نہیں اماں، میں چاہنا وا میں امان دینا، میں پناہ دینا، میں اپنی ضمانت نال اپنی گارنٹی نال عبیداللہ ابن زیاد کول لے کے چلنا وا، تے ذمہ دار میں آ کے کوئی نقصان لے گا۔ حضرت مسلم اللہ جڑا ہوندا نا صوفی، وہ اے ہی سمجھدا جویں میں چنگا تے آون والا وی، بول تے چھڈو یار، آون والا وی آلے رسول، سادہ مزاج، خود مومن، خود با کردار، کہن لگے ٹھیک ہے جو کہہ رہا سچ ہی بول رہا ہوئے گا، او دے نال اٹھ کے چل پے۔ عبیداللہ ابن زیاد دے کول پہنچے، عدالت لگی ہے، عبیداللہ ابن زیاد نے جاندی کیا کہ مسلم دے ہاتھ پشت تے بند دیتے جان اور سامنے کھڑا کر دیتا جائے۔ حضرت مسلم تنے تنہا کھڑے نے، عبیداللہ ابن زیاد کہنے لگا تیرے بارے ہور کوئی فیصلہ نہیں، تیرے بارے ہی کوئی فیصلہ ہے کہ تیری گردن تن تو جدا کر دیتی جائے، تینوں قتل کر دیتا جائے، کوئی تیری وصیت خواہش ہے تے بیان کر۔ حضرت مسلم رضی اللہ تعالی عنہ تنے تنہا کھڑے نے، میں کہنا، حضرت مسلم نے کیا ہوئے گا، میری ہور کوئی خواہش نہیں، ایک مینوں پچھتاوا ہے، میں حسین نو کہہ بیٹھا ہے چنگے نے، ایک ہی نے چنگے نے، اے چنگے نے، میں حسین نو کہہ بیٹھا ہے بڑے اچھے نے، تے میرا ویر حسین اتھوں چل پیا ہوئے گا، میں گزارش کرنا وا کہ میرے ویر نو پیغام دے دیتا جائے، اطلاع پہنچا دیتی جائے، تم نے کدی اے خربوزے نہیں کی نے، بولو سارے جڑے اونا کوفیاں نو تمے سمجھدے نے اچھی بولو، تمے کہنا تے آندا ہے نا تانوں، تمے کدی اے تربوز نہیں ہوندے،
پاوے توڑ مکے لے ہے جائیے امیت نہیں بن دے پاوے چڑیا دودھ پہ آئیے اے ہنس نہیں بن دے پاوے موتیاں چوگی چگائیے تے کھارے خون کھارے خون کسے دے اندر کھارا پن کوئی ایس تو کھارا کہ او دا پانی کوڑا تے جدے سینے دے وچ ابو بروے جدے دل دے اندر صحابہ دے حسد دا کھار ہووے نبی دے یاراں دے بغض دا کھار ہووے کھارے خون اے کدی میٹھے نہیں ہوندے پاوے سو منا کھنڈ پاوے مسئلہ دی کھنڈ پا لو اتفاق رائے دی کھنڈ پا لو امن کمیٹیاں دی کھنڈ پا لو مذاکرات دی کھنڈ پا لو پر کھارے خون کدی میٹھے نہیں ہوندے پاوے سو منا کھنڈ پائیے سامعین انج منظر سمجھو نا حضرت مسلم سامنے کھڑے نے بیٹھے جلاد تلوار لے کے کھڑے ادھر مکے وچ حسین تیاری بہ کردے نے حسین مکے دے اندر تیاری بہ کردے نے البدایا ون نہایا دی روایت دے مطابق 60 کوفی حضرت حسین دے گھر مکے بیٹھے نے کہندے نے حسین اساں تے لے کے ہی جانا ہے اساں تے نال لے کے جانا ہے حضرت عبداللہ ابن عباس آئے نے آگے کہندے نے حسین میں تیری منت کرنا وا نہ جائیں اے کوفے والے بڑے بے ایمان نے اے میرے پیارے حسین انہاں تیرے باپ نال وفا نہیں کیتی تیرے باپ نو مسجد دے اندر شہید کر دیتا انہاں تیرے وڈے بھائی حسن نال وفا نہیں کیتی اے حسن تے معاویہ نو لڑاونا چاہندے سن تے جدو حسن نے معاویہ نال صلح کر لئی انہاں حسن نو زہر دے دیتا ہن تینوں یزید نال لڑاونا چاہندے نے جے تو نہ لڑیا لڑ پیا تے انہاں دا کم پورا ہو جائے گا نہ لڑیا تے تینوں اپنی ہتھی مار دین گے تینوں بھی یہ نقصان پہنچان گے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے نہیں نہیں مسلم دا میسج بھی آ جائے مینوں کوفے والی جانا چاہیے حضرت عبداللہ ابن عباس کہندے نے اے میرے پیارے حسین اگر واقعی تو کوفے دا رخ کرنا ہے تے میں ایک اور گزارش کراں گا اوتھے جانا ہی تے سکینہ نو
گھر چھڑ جانا، زینب نو تے گھر چھڑ جانا، او نو محمد نو تے گھر چھڑ دینا، اے علی اصغر نو تے گھر چھڑ دینا، اے بچیاں نو نال لے جان دی کوئی ضرورت نہیں، مینو تینج محسوس پیا ہوندا ہے حسین میدان کربلا دے اندر کدھرے تینوں وی انج تے تیغ نہ کر دتا جائے، جویں حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نو انہاں دی بیوی نائلہ دے سامنے ذبح کر کے رکھ دتا گیا سی، حسین کوے دا رخ نہ کرنا، حضرت حسین کوئی گل کہندے نے، کہندے نے میں انہاں نال وعدہ کر چکیا، عبداللہ ابن عباس کہندے نے حسین اگر مینوں پتا ہووے کہ میں تیرے کوڑے دے اگے لیٹ جاواں پھر تو میری گل من جائے گا، یا میں تیری زلفا پکڑ کے ذرا چھکا پھر من جائے گا، تے میں یہ دوویں کم کرن واسطے بھی تیار ہاں، پر میں کی کراں، میں بھی جاننا تو جیڑی راہ تے ٹر پیا ہے تو نہیں واپس ہٹنا، ساں تینوں یہی کہنا ہے نہ جا، سانو پتا ہے وہ ازلاں دے دھوکھے باز، ازلاں دے بے ایمان، حضرت حسین رضی اللہ تعالی عنہ اپنا قافلہ نال، اللہ یار میں پوچھنا، بڑے لوگ تم تراک نال بڑے تڑلے نال تے رولے نال کہندے نے جی او جناب حق و باطل دا مارکا سی، حضرت حسین جنگ کرن واسطے گئے سن، جڑا بندہ جنگ کرن جائے او نال 6 مہینے دے بال لے کے جاندا ہے؟ نہیں کیوں بھائی؟ نہیں ثابت کرو نا، کوئی دسو نا واقعہ، ہاں جی اے تے ہو سکدا ہے کہ مدینے وچ ایک عورت آ کے آکھے کملی والیا میرا بچہ لے جا، بے شک بے شک، ہائے اوئے اے مدینے وچ بچہ پیش کرنا اے وفا دی علامت ہے، بے شک بے شک بے شک، تے 6 مہینے دے علی اصغر نو شہید کر دینا اے دغا بازی دی علامت ہے، بے شک بے شک، تیاری کر لی حضرت حسین نے، قافلہ تیار ہو گیا، بچے نال عورتاں نال حضرت سفر کر رہے نے، رستے دے اندر ایک بہت بڑا شاعر ملیا، حضرت حسین کہندے نے تیرا کوفیاں دے بارے کی خیال ہے، تاریخ نے الفاظ نوٹ کیتے نے کہ شاعر کہندا ہے حسین دل تیرے نال نے تے تلواراں یزید نال نے، تے منو اس روایت تے وی شک پیندا وی ماریا اے وی کسے کوڑ ہے، ہاتھو ہی کردے نے جو دل کرے، بے شک بے شک، بولو نا یار، جو دل کرے ہمیشہ ہاتھ نہیں جت دے، جت دل دی ہندی، جت تے جے دل نال ہندے تے پھر دھوکھا، لیکن تاریخی بات ہے، یہ تو بہت کچھ ہونا ہے، البدایہ و نہایہ نے لکھا ہے کہ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ کا 3 دن پانی بند رہا، اور دوسرے صفحے پہ لکھا ہوا ہے کہ 7 فٹ زمین کھودی گئی تو پانی نکل آیا، پینے جوگا نہیں سی لبا تے مہندی جوگا لب گیا سی، اوتھے پتہ نہیں مہندی لائی کس سی، آئے اوے اپنی دکان چمکان لئی، او میں پوچھنا او جس وقت کوئی بندہ ممبر تے بیٹھ کے آکھے کہ عباس دی مہندی، ماسٹر صاحب تے لگدا ہو گیا نا، تساں کوڑی تے نہیں سی کدھر، قاسم دی مہندی، تے اج کل پھر جڑے ویاہ دے اوتے مہندیاں لاندے نے، ہاں جی پورے محلے نو مہندی ٹپ دی نظر آوندی، ہاں جی تے اج کل مہندی اونج نہیں لگدی، سائیکل تے بیک لگ، تہاڈا کی انہوں کہندے نے بھی تہاڈا دل پذیر سنگر، وہ سید تال مومن شاہ صاحب تقریر کر رہے تھے، تو وہ میں نے کسی دوست سے سنا کہ کہنے لگے بئیمان کہندا ہے آجا بہ جا سائیکل تے، وہ کہندے نے بئیمانا بھن نو با سائیکل تے، ماں نو با سائیکل تے، تھی نو با سائیکل تے، ہاں جی ہائے میرے اللہ، وزا میں تم ہو نصارا تو تمدن میں ہنود،
یہ وہ مسلمان ہیں جنہیں دیکھ کے شرمائیں یہود. دکھ ہی اسی بات کا ہے کہ اپنی بہن کو ساتھ لے کر چلنے والے کی نگاہ بھی دوسرے کی بہن پہ ہوتی ہے. وہ بغل میں ساتھ لے کر چلنے والی بیٹی اور بہن کو خود بھول جاتا ہے اور نگاہ دوسرے کی بیٹی پہ. اس کو یہ بدقواس معاشرہ اچھا لگتا ہے, یہ بد زبان گانے اچھے لگتے ہیں جی, یہ بے حیائی اچھی لگتی ہے. اگر غیرت ہو اور آدمی سمجھے کہ میری بہن میرے ساتھ ہے, میری بیٹی میرے ساتھ ہے, میری ماں میرے ساتھ ہے. حضور نے فرمایا جو اپنے لیے ناپسند کرتے ہو اوروں کے لیے بھی وہی ناپسند کرو. حضرت حسین رضی اللہ تعالی عنہ سفر کردے جا رہے ہیں, ادھر سفر ہو رہے ہیں, ادھر حضرت مسلم رضی اللہ تعالی عنہ معاذ اللہ مجرم بنا کے عبید اللہ ابن زیاد دے کٹہرے وچ کھڑے نے. جلاد نے تلوار لہرائی ہے, مسلم تیار ہو جا, تیرا سن تو تیرا سر تن تو جدا کر کے رکھ دینا میں کہنا. حضرت مسلم نے جھوم کے کیا ہوئے گا کہ یہ شیوا ہے زمانے میں مشہور ہمارا. ذرا بلند آواز نال, شیوا ہے زمانے میں مشہور ہمارا کہ سر دینا عبادت میں ہے دستور ہمارا, کہ سر دینا عبادت میں ہے دستور ہمارا. میرے موضوع سامعین, ادھر جلاد دی تلوار چلیے, حضرت مسلم رضی اللہ تعالی عنہ شہید ہوندے نظر آندے نے. ایک مقام تے حضرت حسین پہنچے نے, اتھے اطلاع ملی ہے کہ مسلم نو شہید کر دیتا گیا ہے. میرا تصور, میں کیا حسین ذرا ماتم کرنا, توجہ گل سمجھنا, میں آخیا حسین ذرا ماتم کرنا. کہندے نے کیوں, میں کہ تیرا ویر شہید ہو چکے ہے. میرا تصور, مینو انج لگتا ہے حضرت حسین کہندے نے اوے واعظات خطیبہ اپنی زبان بند کر کے رکھنا, میں تے ادن ماتم نہیں سی کیتا جدن میرے نانے دی وفات ہوئی سی, میں تے ادن شورو بول نہیں سی کیتا اور جدن میری ماں دا جنازہ اٹھیا سی. اچھا اچھا, میں کیا ویری کو ہور گل, میں چاہنا وا کہ تسی کرو نا, اے ساریاں عورتاں دوسرا سارا لباس اتار کے کالے رنگ دے کپڑے پا لین, اے قمیصاں وی کالیاں ہونیاں چاہی دیاں نے, چادراں وی کالیاں ہونیاں چاہی دیاں نے, اے بازواں تے پٹیاں وی کالیاں ہونیاں چاہی دیاں نے. ساریاں آلے رسول دیاں عورتاں نو آکھو نا کہ جلدی دے نال کالا لباس پہ کے باہر گلی دے اندر آ جان, آخر مسلم دا ماتم کرنا ہے نا, مسلم تے مرثیہ خانی کرنی ہے نا, مسلم تے نوحہ پڑھنا ہے نا. میرا تصور, حضرت حسین جھوم کے کہندے نے اوئے گل سن, اج دی بد فطر دی دیا گلا میرے نال نہ کر, اج دی او باس گلا میرے نال نہ کر, آ تینوں میں دساں ویراں دی شہادت سن کے ویر کی کہندے نے, اوئے پیراں دی شہادت سن کے پہنا کی کہندیاں نے, باپ دی شہادت سن کے بچے کی کہندے نے. میں تے ہور کچھ نہیں کہنا, ایکو ہی اعلان کرنا ہے, الذین اذا اصابتہم مصیبہ قالوا انا للہ و انا الیہ راجعون. رضی اللہ تعالیٰ عنہ نے صرف ایک پڑھیا کہ جو بگے میں دسیا وہ کچھ کیتا. تسی کیوں مننا ہے, تانوں ویکھن دا ٹھرک نہیں, ٹھٹ نہیں ویکھن دا, ہر شے گننی نہیں ہوندی کوٹھے تے کھلو کے.
ہائے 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 صرف ایک جملہ تاریخ نے نوٹ کیتا اور حضرت حسین رضی اللہ تعالی عنہ کی شخصیت اور شان کے لائق بھی یہی تھا۔ یہ کیسے ممکن ہے کہ حسین جیسا نبی کا نواسا، حسین جیسا جس کی ادائیں پیغمبر علیہ الصلوۃ والسلام سے ملتی جلتی ہوں، مشابہ ہوں، حسین کوئی ایسا کام کرے کہ جو کام دین کے منافی ہو؟ ناممکن، نہیں ہو سکتا۔ اچھا اللہ، جب حضرت حسین جا رہے سن نا، تو رستے دے اندر جننے سن نا، ڈیرے پنڈ، ہاں جی کتھے چلے ہو؟ کوفے چلے ہاں، 18,000 بندے بیعت کر لی، اچھا چلو پھر اسی بھی چلنے ہیں، اور بن جاتے ہیں، بے شک بے شک بڑے سجن بن جاتے ہیں۔ ایک کسا لگے نا، او نہیں میں تے انہاں نہیں سمجھاندا، ہاں میں بس اودیا جاندی اسلام دا ہوندی سی گل، اور جا گئی۔ اللہ اکبر یا حی یا قیوم برحمتک استغیث۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دنال قافلہ جا رہا ہے، بڑے لوگ ہی کٹھے ہو گئے، حسین کوفے جا رہے ہیں۔ جس وقت حضرت مسلم رضی اللہ تعالیٰ عنہ دی اطلاع ملی نا، خبر موصول ہوئی کہ شہید ہو گئے نے، حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نے سب نو جمع کر کے کیا کہ مسلم تے شہید ہو گئے نے، تے ہن سوچ لو، ہن کئی وچوں کہن لگے نہیں جی اسی تو ان جی چلے سن، اور نہ بھی جائیے تو کی ہے، نہ بھی جائیے تو ان جی اسی تو آندے سب چلو ان جی چلنے نالے بھی اسی کوئی بھائی ہوتے کوئی کوئی گال لیں دی تو ہے ہی نہیں سی، تو چلو پھر ایسا جا کے کرنا بھی کی ہے۔ آگیا اپنی اصل اوقات تے آگیا، ساتھ چھڑنا شروع کر دیتا۔ حضرت مسلم دے پائی کہن لگے اسی مسلم دا بدلہ ضرور لے کے جاواں گے۔ اگو عمر بن سعد فوج لے کے حضرت حسین علیہ السلام، اور ایک مقام دے اتے دونوں فوجاں اکٹھیاں ہو گئیاں، دونوں فوجاں نہیں اکو فوج، حضرت حسین کول کیڑی فوج سی؟ بے شک حضرت حسین نا اس وقت تلوار تے تیر یا جیڑا بھی موجودہ اسلحہ سی، وہ تے ہر بندے نے اپنی گود وچ رکھیا ہوندا سی، وہ مسجد وچ نماز بھی پڑھن جاندے سن تے تلوار ایتھے ہوندی سی، یہ ٹھیک ہے نا گل؟ وہ بولتے چھڈو، ہاں تو ہن ساڈے لوگ ہی کہندے نے بھی اسلحہ صرف ڈاکواں کول ہونا چاہیے۔ میں ایتھے کلے ڈاکاں نے گیا تو میں کہ جی آ ذرا اندراج تو کر لیا جی، تو وہ جڑے بھائی ہوئی بیٹھے سن نا اندراج کرنے والے، وہ مینوں انج ویکھو یہ تہاڈا ہے، میں کہ جی میرے ہی ہے، ویسے مولوی صاحب پھر ویسے نا مینوں گل چنگی نہیں لگی، میں کہ ہوں پھر میں کی کر سکنا جی تینوں چنگی نہیں لگی، ہائے ہائے ہائے۔ اور جو مرضی گند کول دے رہن، جو مرضی کرن، مولوی اپنے ڈیفینس لئی اسلحہ منگ لے رکھ لے، کہندے نے نہ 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 تسی بس ترابیاں پڑھ دے صرف شہید ہی ہویا کرو۔ اللہ اکبر، ٹر